بھائی نے ساڑھے نات خان اچھا میں نقیب بندہ ہوں میرا کام نقابت کرنا ہے لہذا میں نے ایک مالک عطا کرتا ہے کہ میں شعر لکھ لینا جڑا شعر لکھن والا ہوے انہوں کوئی پڑھن دا ہی معلوم دا اچھا میں انہاں دی ریس تے نہیں کر سکدا لیکن انہاں نوں سبق سنا سکدا اور اودے واسطے میں ایک بھائی تانوں شعر سنانا ہے کیسر بھائی توجہ کر سن کے سارے دوستاں نے نواں شعر ایک ہے خضر صاحب تہاڈی دیر اجازت راجو اچھا تساں لفظ ویکھنے اور گل ویکھنی آکھو کا سبحان اللہ کانڈ میری نہ لوے آپ علاقے دے بندیاں تے اے ساڈے بھائی اے چنیوٹ تو بھرا دین تے لہذا مہربانی کرے حضرات اچھا بھائی جان سنیا ذوق بھی لکھیا میرے بیلیاں دا تے ذرا میرا شعر ویکھیا بول دے سر کٹوا کے پتر علی دے بول بول دے سر کٹوا کے پتر علی دے بول بڑی دادی بندہ نوازی بول دے تمہیں ذرا ہاتھ چاہ کے بول دے سر کٹوا کے پتر علی دے بول دے بھائی جانے ترا ساڑی جھنگ تمہیں اگا لگ گئی ہے بول دے سر کٹوا کے پتر علی دے بول دے شمر دے حامی کوفی شامی ہاتھ چویا شیر چھوڑ کے پہلے نہیں شمر دے حامی کوفی شامی آج توڑی پھیڈول دے بول دے سر کٹوا کے پتر علی دے اچھا اے شیر بھائی میں انہوں سننے نا اگلا سے انہوں سننا ہے بچیاں قرآن پڑھیا ہے پڑھ کے بھی قرآن دے اندر پڑھ کے بھی قرآن دے اندر پڑھ کے بھی قرآن دے اندر عقلاں دے میزان دے اندر شان انہاں دی تول دے بول دے سر کٹوا کے پتر علی دے میرا ذوق نہیں گل حقیقت ہے جدو کربلا دا قافلہ بازار دے شام چو گزریا جاندا اسی سید زادیاں دے سر نیزے دی نوک تے حسین تے تاریخ دستی ہے کہ جدو سر حسین قرآن بولدا پیا لوگ چھتاں تے چڑھ کے یو پیا دینے بول دے سر کٹوا کے پتر علی دے بول دے رب کعبہ دی قسم میں مسجد وچ گل کردا پیاں یزید ایتھے آ کے ہار گیا ہے کہ حسین سر کٹا کے بھی بول دے سر کٹوا کے پتر علی دے اچھا او سردار او اونچے انہاں دی شان اسی کی بیان کر سکتے ہیں جدو قرآن شان پہ بیان کرتا ہے اچھا انہاں دے نوکراں دی گل تے نوکر ہون دی حیثیت نال کر سکتے ہیں نا کدھر بھائی قبلہ بھائی سنیا ہے ایک دیوانہ خلد وچیندا ہے خلد آندن قبلہ شاہی جان دے نے جنت نو ایک دیوانہ شیر دا بھی مول پویا ہے شیر نہ میار دا ہوئے تو وقت گل کر گیا ہے ایک دیوانہ خلد وچیندا ہے نام علی دا صدقہ دیندا ہے نام علی دا صدقہ دیندا ہے ہاتھ چڑھے پاس ہاتھ نام علی دا صدقہ دیندا ہے ایک دیوانہ خلد
خلد وچیندا ہے ایک دیوانہ خلد وچیندا ہے قاری صاحب دو میں آگن تا شیر میرا سن گئے ایک ذوق ہو جاوے بھائی توجہ ایک دیوانہ خلد وچیندا ہے نام علی دا صدقہ دیندا ہے قاری صاحب اپنے مقتدی لکھیا ہے ایک دیوانہ خلد وچیندا ہے نام علی دا صدقہ دیندا ہے اوے مہارت میں بہلول دے بول دے سارے کٹوا کے پتر علی اور اینا سچیاں لوگاں دی قیادت ہے جدو حشر دے میدان جانا ہے نا حسن فرمان جلی دے او آگئے حبدار علی دے حسن فرمان جلی دے او آگئے حبدار علی دے رضوان در جنتا دے کھول دے بول دے آخری شیر میں دو شیر سلطانی صاحب تو بھی سن لگی تے او میں آپ پڑھیا میں کہ انہوں کام رما میں کر دے میں ذرا آنکھو ذرا سبحان اللہ اونچا ہاتھ کر کے اس تو نکاوت کرا لینے آجی کیونکہ میرے نال رہن دے شیر ہم دے اچھا سنیا ذرا قبلہ قاری صاحب آخری شیر حضور کربل دے اسد علی دے راج دلارے زہرا پاک دی اکھ دے تارے دوہترے عربی ڈھول دے یاد کر لو سارے میرے نال با جماعت پڑھو بول دے سارے کٹوا کے پتر علی دے بول